کوئی اچھا سا عینک دینا، ٹھیک ہے؟ یہ کیسی ہے؟ شیشہ بھی خام ہی دینا۔ ہاں بھائی، وہ دکھاؤ جو یہاں سے مچھر نہ اندر جائے، وہ والا۔ یہ پکڑو ذرا۔ یہ۔ ہاں بھائی، دکھاؤ۔ یہ کیسا ہے جی؟ آپ لوگوں نے بتانا ہے۔ اچھا۔ ہاں خان بھائی، کتنا کا یہ؟ یہ 350۔ خان بھائی یار، کوئی بات کرو، کوئی لینے دینے والا بات کرو۔ یار، لینے والا بات۔ ہاں، صحیح صحیح بات کرو یار۔ ہر 2 دن بعد جو ہے نا، وہ عینک ٹوٹ جاتا ہے۔ بس اس میں تو ہمارا غلطی نہیں ہے نا۔ کہ آپ کو غلطی ہے یار، اس دن وہ لے کے گیا تھا، وہ سائیڈوں والے پردے والی، وہ خراب ہو گیا تھا۔ تو کتنے دیں؟ دے دیں مڑ 300 دے۔ جائز جائز یار، لو، جائز جائز۔ یہ لو، 200 ڈالر ہے آپ کا، ٹھیک ہے۔ یہ ہم نے بھی خان بھائی سے عینک لے لی ہے، بڑی زبردست سی عینک ہے۔ یہ دیکھیں، یہ اس کے اندر فوم لگا ہوا ہے۔ کمنٹ کر کے دسنا جی عینک کیسی لگی ہے۔ تے چلنے آں جناب ہن اسی اپنی اگلی منزل۔ میرا شورا بیمار ہو گیا۔ کی ہویا شورے نوں؟ وچھی نے پیر رکھ دتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، وچھی نے پیر رکھ چھڑے۔ تے ایہدا ہن اک ہی حل ہے استاد۔ ہاں جی۔ اوتھوں انج کر، مننی پینی ہے تینوں گل، ایہدا علاج ہو جاسی۔ ہاں جی۔ اس طرح کر، اوتھوں چھری لے کے آ۔ چھری استاد جی ہے نہیں۔ او نہیں استاد، ویکھ لا توں ہن گل غلط کر دتی۔ ایتھوں چھری اس کو پھرسی تو اس کی ٹانگ صحیح ہوسی۔ جاؤ چھری لے کے آسو۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ چھری ہے نہیں یار استاد جی، انج تاں نہیں نا کم بندا۔ اچھا، کل کی کھاسو؟ کل شورا بنا کے کھادا سی چیچے دا۔ تے مینوں نہیں بلایا؟ تیرا نمبر ہے نہیں سی۔ تے یار مینوں گھروں بلا لینا سی، یا مینوں کسے ہتھ سنیہا بھیجنا سی کہ یار چاچو نوں بھیجو، کلے کلے آپ ہی کھا جاندے ہو۔ ایتھے ہے کوئی نہیں سی ہے۔ کیوں؟ یار پتا کوئی نہیں، ایتھے ہے نہیں سی ہے۔ ہادی نوں گھلنا سی کہ جا کے انہاں کولوں چیچا لے آ۔ جھوٹ بولنا توں۔ کھادی ہے۔ تے فیر مینوں بلانا سی نا۔ تے ہادی نوں گھل دینا سی۔ ہادی نوں گھل دینا سی؟ آہو۔ کنا تگڑا چوچا تیرا ہے۔ ہاں جی۔ دیسی ہے کہ ولایتی؟ ولایتی۔ نہیں، او تے نہیں اپنا اصیل؟ اصیل ہے۔ اصیل ہے۔ پھڑ لا، پھڑ لا، دھیان نال پھڑ لا۔ نہیں تے ایہہ تیرے کول نہیں پھڑیا جانا۔ ویکھنے آں جی پھڑیا جاندا تیرے، اوہ بڑا ہوشیار ہے۔ او دوڑ گیا جی۔ چل ہاں بھائی۔ سپیڈ مارسو۔ دوڑ گیا جی، دوڑ گیا۔ اندر وڑ گیا، ہن قابو آ جائے گا۔ کر لیا جی قابو، کر لیا۔ ہاں طیب، کر لیا قابو؟ ہاں وی ببر شیرا۔ ہاں جی۔ آ کتھوں آن ڈیا؟ فوجی پریڈ کر کے آن ڈیا؟ میں استاد جی چوچا لے کے آیا واں۔ اچھا۔ ہاں جی، ایہہ ویکھو چوچا۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ استاد نوں۔ ہاں جی۔ ایہہ بچہ لیا سی کہ جدوں وڈا ہویا سی اودوں لیا سی؟ ایہہ اسیں اپنے پنڈوں لیاندا ہے۔ کتھوں؟ بہاولپوروں۔ بہاولپور پنڈ ہے کہ شہر ہے؟ پنڈ ہے۔ پنڈ ہے؟ ہاں جی۔ شہر بہاولپور۔ اوہدے نال کوئی پنڈ ہے تہاڈا؟ ہاں جی۔ کی ناں پنڈ دا؟ پنڈ دا ناں ہے چاکیال۔ چک؟ چاکیال۔ چاکیال۔ اچھا، ایہہ کنے دا لیا سی اودوں؟ اودوں لیا سی، ایڈا کو ہے سی، 10,000 روپے دا لیا سی۔ او تیرا بھلا، 10,000 روپے دا؟ ہاں جی۔ بڑی قیمت ہے نا، تسی تے ایسا کوئی اپنا جناب ویگو ڈالا لے لیا سی۔ آہو۔ تے ایہہ ہن کنے دا، ایہدی قیمت ہن کنی ہے؟ ہن 1.5 لکھ دا ہے۔ ایہہ 1.5 لکھ دا۔ ایہہ ویکھو جناب، کہن ڈیا ایہہ 1.5 لکھ دا۔ قیمت لائی ہے کسے نے؟ ہاں جی، بڑیاں منڈیاں نے لئی تے اسیں نہیں دتا، اسیں کہیا 2 لکھ۔ واہ جی واہ، تہاں کہیا 2 لکھ۔ ہاں جی۔ تے ایہدے نال کوئی میچ موچ وی کھیڈے نیں کہ انج ای؟ بڑے کھیڈے نیں، ورلڈ کپ جتے نیں۔ واہ، کیہڑے ورلڈ کپ؟ جیہدے چ چاہ پیوی دی؟ نہیں، دوسرے وڈے ورلڈ کپ۔ وڈے ورلڈ کپ جتے نیں۔ تے ایہدے نال لڑنا ای؟ ماردا ای۔ لڑنا ای؟ تیرے نال تگڑا ای۔ اوہ کل مار دیندا۔ ایہہ ویکھیا جی کل۔ مار دتا۔ بڑے تگڑے کل نیں۔ ہاں جی۔ استاد جی۔ ہاں۔ ایہنے اگے میرے سامان تے مار دتا کل۔ کیہڑے سامان تے؟ جیہڑا ہوندا سامان۔ بڑے شرارتی بچے نیں جی یار، ماشاءاللہ، صحیح تگڑا اے جناب۔ 1.5 لکھ روپیہ جناب ایہدی قیمت کہن ڈئے نیں۔ 10,000 لینا جے؟ نہیں۔ 10,000 لے لو تے نال موٹر سائیکل دے جھوٹے لے لو۔ اوہ نہیں۔ ہاں۔ لو جی، ایہناں نے ڈیرے دے اتے بڑے بڑے زبردست جیہڑے نیں نا، اصیل ککڑ تے اصیل ککڑیاں جیہڑیاں نیں نا، اوہ جناب پالیاں نیں تے ویچدے وی نیں۔ تے اس توں علاوہ آنڈیاں تے ککڑیاں نوں بٹھاندے نیں تے بچے کڈھ کے جیہڑے ایہناں لوکاں نوں فرمائش تے اوہ وی دیندے نیں۔ اچھا۔ تے ایہہ بچے جیہڑے نیں بڑے شوقین نیں نا ککڑاں دے، ایہناں ککڑیاں دے، تے بہت سارے مرغیاں جیہڑے نا ایہناں پالیاں نیں۔ تے تہانوں دکھانے آں جی اوہ ہن مرغیاں۔ ایہہ دیکھ سکدے او جی، ساریاں اصیل ککڑیاں جیہڑیاں نیں نا، ایہہ جناب ایہناں نے پالیاں نیں۔ تے ایہہ جناب ایہناں نوں آنڈیاں دے اتے بٹھایا جاندا اے۔ طیب جی بڑے حساب دے نال جیہڑا نا ایہہ مرغی نوں پھڑن ڈیا وے۔ پھڑ لا، پھڑ لا طیب جلدی۔ لو جی، مرغیاں دے پچھے بچے جیہڑے نا چڑھ گئے نیں تے پھڑیا ایہناں کول کوئی وی نہیں جان ڈیا۔ ماشاءاللہ جی، ویکھو سارے جانور جیہڑے نیں نا اوہ دانا کھان ڈئے نیں۔ فل بھکھ جیہڑی اے اوہ جانوراں نوں لگی اے۔ ہاں جی، توں گلار آپے آ جاندے نیں۔ ماشاءاللہ، کڈے شوق اے جانوراں دا، ویکھ۔ جنا ساڈا شوق اے نا، کسے دا مل کرنا۔ ایہناں نوں جی بڑے داء دے نال ایہناں نوں پھڑیا جائے گا۔ Hello, hello. فیر وی دوڑ گئی۔ فیر وی دوڑ گئی۔ آ، آ۔ ایہہ ویکھو جناب، ایہہ لڑائی ہون ڈئی اے جی۔ ایہہ دانو جناب بکرے نال لڑن ڈیا۔ اوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ ویکھو جناب، مرغیاں پھڑن دے طریقے، مرغیاں پھڑن دے طریقے ویکھو جی، کس طرح نال پھڑنا ایہناں نوں۔ ایہہ جناب طیب اے تے بڑا ڈرامے باز اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ نہیں پھڑی گئی۔ لو جی، تن شکاری جیہڑے نیں نا، ایہہ جناب پھڑن ڈئے نیں تے ویکھ نا کیہدے ہتھ وچ آندی۔ اک منٹ، کٹھے ہون دے۔ ہاں، تیرے کول نہیں پھڑے جانے، ہلے ادھر والا۔ دانا پایا جان ڈیا تے جناب ایہناں نوں قابو کرن دے پورے جیہڑے طریقے نیں نا، اوہ آزمائے جان ڈئے۔ اک پھڑ لئی جی، اک پھڑ لئی جی۔ استاد جی، تہاڈے واسطے پانی لیاندا جی۔ بسم اللہ جی، بسم اللہ جی۔ دانو جی، تہاڈی محبتاں دا شکریہ جی۔ ایہہ جی عدنان ہوراں کہیا کہ چاچو کافی دیر توں کول بیٹھا وے تے اج چاچو نوں نا جام شیریں پلائیے۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ عدنان، thank you. ہور؟ بس، بس، بس۔ طیب۔ ہاں جی۔ ایہدی قیمت کنی آ؟ کیہدی؟ ایہہ جیہڑی پھڑی آ۔ 57,000۔ او نہیں او یار، 57,000؟ توں تے موٹر سائیکل دی قیمت دسن ڈیا۔ استاد جی، ایہہ موٹر سائیکل نالوں بہتا ایہدا ریٹ ہوندا اے۔ اوہ کس طرح؟ اوہ کس طرح کہ سیل چنگی ماشاءاللہ، سیل ہوندا جانور مہنگا۔ اچھا۔ مجھ نالوں وی مہنگا ملدا جانور۔ او یار، تسی سن لو جناب ایہدیاں گلاں ویکھو۔ تے پے سن لینی، سن کے اوہناں نے کی کہنا؟ یار، ایہہ مرغیاں بازاروں جاؤ تے اپنا 400-500 دی مرغی بندہ کہندا ذبح کر دیو تے دے دیو۔ اچھا جی۔ ہاں جی۔ 400-500 دا مینوں چھوٹا جیہا چوچا لیا دے۔ چیٹنگ، چیٹنگ، چیٹنگ کرتا ہے تو۔ کیہڑا؟ سیل جیہڑا مرضی ہوئے۔ اچھا، ایہہ وی کوئی گل ہوندی اے کہ سیل تے اپنا دیسی تے ولایتی؟ ہاں جی۔ اچھا، تے ایہہ جیہڑا میرا ہتھ دے وچ مرغ اے، ایہہ کیہڑی نسل دا وے؟ ایہہ کیہڑی نا؟ تھائی دا اے۔ تھائی نسل دا وے؟ ہاں جی۔ ایہدی کی قیمت اے؟ کی قیمت اے؟ ایڈا کو لیاندا سی۔ اچھا۔ 20,000 روپے دا۔ اچھا۔ تے ہن 1.5 لکھ روپیہ دیندے نے، اسیں 2 لکھ روپیہ منگنے آں۔ ایہدا 2 لکھ روپیہ؟ ہاں جی۔ او بھائی، 2 لکھ دے وچ بندہ گھر بنا لیندا اے۔ تے توں اپنا ککڑ کہن ڈیا 2 لکھ روپے؟ بڑے مہنگے ملدے جے۔ یار، آہ دیکھ لو۔ پٹی چ جا اک شرح ایہدا اک پا ہونا تے گوشت۔ آہو۔ تے اک پا ای ایہدا لیاندا سی ایڈا کو چوچا۔ تے ایہہ کنے دا؟ 20,000 روپے دا۔ کنے دا؟ 20,000 روپے دا لیاندا سی ایہہ والا۔ او یار، تسی ایہناں دے بچیاں دیاں گلاں سنو۔ ایہہ تے ایس طرح جناب سونا ویچن ڈئے نیں۔ اینے اینے مہنگے جانور دسن ڈئے نیں کہ یقین کرو میرے تے کن جیہڑے نیں نا، اوہ شاں شاں کرن ڈئے نیں۔ تے ایہہ جیہڑا دسن ڈئے نیں جی، ایہہ وے 2 لکھ ایہناں دی ڈیمانڈ کہ 2 لکھ توں تھلے دا اساں نہیں دینا۔ تے ہے جناب تگڑا چوچا وے آ، ویکھ سکدے او۔ ایہدی سٹ چیک کریو کدی۔ ایہنے پہلی سٹ تے ایہنے مرکنی نہ توڑی نا، تے سانوں ایہہ مرغا مفت ای چک کے لے جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہدے کدی میچ موچ کھیڈے نیں؟ بڑے کھیڈے نیں۔ میں کہنا ککڑیاں جت جت کے لے جانے ہاں۔ اچھا۔ ہاں جی۔ تے کی جتدے رہے او؟ World cup. World cup, اوہ تے کرکٹ چ ہوندا ورلڈ کپ۔ ایہدے وی ہوندے نیں ورلڈ کپ؟ ہاں جی۔ اوہ چاہ پین والے کپ ہونے نیں ورلڈ کپ؟ نہیں، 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 چاہ پین والے نہیں۔ لو جی، سن لو ایہناں بچیاں دیاں گلاں۔ کہن ڈئے نیں جناب، اسیں ورلڈ کپ ایہناں دے نال اسیں جتنے آں جناب۔ تے ایہدی قیمت اے جی 2 لکھ روپیہ۔ تے بڑے شوقین نیں بچے مرغیاں پالن دے، دیسی، ولایتی تے اصیل مرغ، مرغیاں تے مرغ جیہڑے نیں نا، ایہناں کول کثیر تعداد دے نال موجود نیں۔ تے ایہہ سی جناب ساڈی اج دی ویڈیو۔ امید کراں گا میری اج دی ویڈیو تہانوں چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا تے میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں کر لو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔